نحمده ونصلي على رسوله الكريم اما بعد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله قابل سعادة رام عزیز طلباء عید اللہ پیتھی قرآن تھراپی طب محمدی صلی اللہ علیہ وآلہ وسلم دے روحانے علاج دے سلسلے دی نشست وچ شیرے دی چریاں دا علاج دسنے چاول دا آٹا ایک چمچ لے لو ناریل دا تیل ایک چمچ لے لو گلیسرین ایک چمچ لے لو خشخاش بھجی ہوئی ایک چمچ لے لو انہاں سارے نوں کوٹ کے پیسٹ بنا کے 15-20 منٹ چہرے تے لاؤ پھر تازے پانی نہ دھو دیو ہفتے دو تین واری استعمال کردے رہو انشاءاللہ چہرے دیاں چریاں درست ہونیاں شروع ہو جان گیاں اللہ سنوں دی بارگاہ دعا کہ اللہ سنے اپنے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دے صدقے تمام بیماروں نوں شفائے کاملہ عاجلہ عطا فرمائے اللہ اکبر کبیرہ